گیا، یزیدی بن گئے، فرعونی بن گئے، قارونی بن گئے۔ فذوقوا العذاب، چکھو اج عذاب دا مزہ۔ بما کنتم تکفرون، اس واسطے تہاڈے چہرے سیاہ ہو گئے نیں، کیونکہ تہاڈے زندگی وچ دھندے سیاہ آہے۔ سبحان اللہ۔ اوہ جیہڑے کالے دھندے آہے نا، اج اللہ فرمایا تہاڈے چہریاں دے ذریعے ایہہ ساریاں نوں وکھایا جائے گا۔ سبحان اللہ۔ اوتھے تاں تسی اندر کچھ کردے آہے تے باہر آ کے نیک بن کے چھپا لیندے آہے نا، اج چہریاں دے ذریعے اوہ سارا کچھ وکھایا جائے گا۔ اکفرتم بعد ایمانکم، یعنی بندے دا عمل اوہدے چہرے تے آ جائے گا۔ سبحان اللہ۔ کچھ میں کہہ چھڈیا میرے بھائی۔ قرآن فرمیندا ہے، بندے دا عمل اس دے چہرے تے آ جائے گا۔ آپاں جس ویلے چہرہ ویہنے آں، سارا کچھ نظر آ جاندا ہے نا۔ جس ویلے آپاں آخری زیارت کرنے آں یا منہ ویکھنا ہے جی، نظر آ جاندا نا؟ سچی بولو۔ ہجے ایتھے مڑ پردہ جی، ایتھے مڑ پردہ ہے، اوتھے نہیں رکھیا جانا۔ سبحان اللہ۔ اوتھے نہیں، کتھے؟ یوم یفر المرء من اخیہ۔ اوتھے قرآن فرمیندا ہے اس دن، یوم تبیض وجوہ، جس دن چہرے کچھ چمکدے ہون گے، یعنی اوہدا عمل چہریاں دے ذریعے آ جائے گا۔ کس دن؟ یوم یفر المرء من اخیہ، جس دن انسان اپنے بھائی دا دشمن ہوئے گا، و امہ و ابیہ، اپنی ماں توں نفرت کرے گا، باپ توں نفرت کرے گا، و صاحبتہ و بنیہ، اپنی بیوی توں نفرت کرے گا، بچیاں توں نفرت کرے گا۔ جس ویلے سارے اک دوسرے دے دشمن ہون گے، جس ویلے اس انسان دے واسطے سارے دروازے بند ہو جان گے، رب کعبہ دی عزت دی قسم، اج تے توں کہہ رہیا نا میں مجبور ہاں، رب دی سونہہ اس ویلے محمد عربی توں علاوہ دروازہ ہونا ہی کوئی نہیں ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جس دن تکبیر! اللہ اکبر! نعرہ رسالت! یا رسول اللہ! نعرہ حیدری! ایہہ دو چار دن دی زندگی دا تے توں سوچ لیا کہ میں بڑا مجبور ہاں تے ہر پاسوں مجبور ہاں جی، میرے واسطے امریکہ دی روٹی بند ہو جائے گی، فرانس دی روٹی بند ہو جائے گی، یورپ کنٹری میرے واسطے بند ہو جائے گی۔ ایہہ تے اج تیں سوچ لیا، اوہ جس دن کچھ وی نہیں ہونا، بھائی وی دشمن، بہن وی دشمن، ماں وی دشمن، باپ وی دشمن، جدوں سارے دروازے بند ہو جان گے، رب کعبہ دی عزت دی قسم، میری سرکار فرمایا، اس ویلے وی میں محمد دا دروازہ کھلا ہونا ہے۔ سبحان اللہ۔ بلکہ تسلی واسطے اوہ فرمان وی سن لے تاکہ یقین اچ، ایہہ شک یقین اچ بدل جاوے۔ میری سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، مینوں میرے رب فرمایا، سوہنیا منگ، میں دیاں گا۔ توں انہاں دی وجہ توں بڑا پریشان رہنا ایں، منگ لے انہاں دے واسطے۔ بولو یار، ہن تاں بولو۔ سبحان اللہ۔ اللہ دی سونہہ، ہور کوئی غم پریشانی ہے ہی نہیں۔ کسے دشمن دا، کسے لعنتی دا، کسے دی آپ نے کوئی پریشانی لئی نہیں۔ کوئی یزید ہے، فرعون ہے، ابو جہل ہے، ابو لہب ہے، جو کچھ بھی ہے، کوئی پریشانی نہیں لئی۔ ہاں، ایہہ پریشانی ضرور ہے، یا اللہ، ایہہ بھاویں جیہو جہے نیں، ہین تاں میرے۔ سبحان اللہ۔ بولو تاں سہی۔ آکھیا کرو، نہ آکھو، ایتھے نہ آکھو، لیکن آہندے رہنا۔ روزہ رکھنا ضرور آکھنا، نماز پڑھنا ضرور آکھنا، معافی منگنا تے پھر وی آکھنا، بد سہی، چور سہی۔ انج دا عقیدہ لے کے جانا، اس فکر نال جانا، بد سہی، چور سہی، بد سہی، چور سہی اور مجرم ناکارہ سہی، آکھیا کرو ہر دعا دے وچ، یا رسول اللہ، بد سہی، چور سہی اور مجرم ناکارہ سہی، خواہ میں کیسا ہی سہی، خام کیسا ہی سہی، ہوں تو کریما ناموسِ رسالت دے پہرے دار بن جاؤ، ختم نبوت دے وفادار بن جاؤ۔ اللہ دی عزت دی قسم، اے یاد رکھنا بندے نوں، جس حالت وچ موت آئے گی، اوسے ہی حالت وچ اٹھے گا۔ سبحان اللہ۔ اے سوچ لینا، جس ویلے انہاں نے اٹھنا ہے، جنہاں تے اج گولیاں چل رہیاں نے، انہاں دیاں اج وی زباناں تے لبیک یا رسول اللہ دا نعرہ ہے۔ اوہ قبر دے وچوں اٹھدے وقت وی لبیک یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مارن والا کیہڑا منہ وکھائے گا؟ سبحان اللہ۔ اوہ کی آکھے گا، میں کی سمجھ کے ماریا ہے؟ اوہدے کول کی بولو یار؟ اوہدے کول کی دلیل ہوئے گی؟ پچھیا جائے گا، اوئے توں گولی ماری ہے، کی سمجھ کے ماریا؟ تینوں سنیا نہیں، ایہہ مردے وقت وی کہہ رہیا ہا، لبیک یا رسول اللہ۔ حضرات محترم، مقام غور ہے۔ رب فرما رہیا ہے، سوہنیا، توں انہاں دی وجہ توں پریشان ہے، انہاں لئی منگ لے۔ سبحان اللہ۔ اچی بولو۔ اج تاں فیصلہ دی تاں ہو جاسی نا جی، جیہڑے اصل فیصلے ہوندے نے، ذرا سن لو۔ اللہ فرمائے گا، سوہنے، انہاں لئی منگ لے۔ اللہ نے فرمایا، میری سرکار فرمایا، میں منگ لیا۔ مینوں رب حکم دتا، میں منگ لیا۔ اللہ فرمایا، سوہنیا، منگ، جو منگیں ملسی۔ جی، میرے سرکار فرمیندے نے، میں کی منگیا؟ جی مولا۔ فرمایا، اللہم اغفر لأمتی۔ سبحان اللہ، سبحان یا اللہ، میری امت نوں معاف کر دے۔ سبحان اللہ۔ بولو، جنہاں نوں طلب ہے نا معافی دی، بولو۔ سبحان اللہ۔ جیہڑے اس معافی دے کھاتے چ آنا چاہندے نے اور نیت بنائی بیٹھے نے کہ بالکل میں معافی منگنی ہے، سائیں نال صلح کرنی ہے، تڑپ کے بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ جی آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے۔ حضرات محترم، میری سرکار فرمایا، میں منگ لیا۔ میں کی منگیا؟ اللہم اغفر لأمتی، یا اللہ، میری امت نوں معاف کر دے۔ میں ایہہ دعا منگی، مالک مینوں پھر فرمایا، پھر حکم آ گیا، سوہنے، اک واری مڑ منگ۔ سبحان اللہ۔ تے میں پھر منگ لیا۔ سوہنا، دوسری وار کی منگیا؟ آپ فرماندے نے، میں دوسری وار وی منگیا، اللہم اغفر لأمتی۔ تک لے کتنے غلام پیارے نے سوہنے۔ جی، نہ کسے عاشق دا دل دکھا۔ توجہ چاہنا، مہربانی۔ میری سرکار نے دوسری بار پھر منگ لیا، اللہم اغفر لأمتی۔ میں پھر منگ لیا۔ جی، میں دوسری وار منگیا، پھر حکم آ گیا، سوہنیا، پھر منگ۔ سبحان اللہ۔ تے میں تیجی وار کی کیتا؟ توجہ کرنا، باریک جہی بات ہے۔ فرمایا، میں اک واری وی منگیا، میں دوجی وار وی منگیا، تیجی واری میں نہ منگیا۔ تیجی وار میں نہ منگیا۔ مولا، کیوں نہ منگیا؟ فرمایا، وأخرت الثالثة، میں تیسری وار دی دعا اس واسطے روک لئی، ليوم يرغب إلي الخلق كلهم، تیسری دعا میں اس دن دے واسطے روک لئی جس دن خلق کلہم، ایہہ نہیں فرمایا کہ صرف میری امت، توجہ چاہنا، صرف میری، ایہہ نہیں فرمایا، بلکہ خلق کلہم۔ میں تیسری دعا اس دن دے واسطے روک لئی ہے جس دن ساری مخلوق دے واسطے سارے دروازے بند ہو جان گے۔ ساری مخلوق آدم علیہ السلام توں لے کے اج تک ہر نبی، اوہدی امت میں محمد دا انتظار کردی ہوئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بلکہ اگلے جملے بھی سن لو، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات، حتیٰ ابراہیم، صرف امتاں نہیں، امتاں دے نبی بھی، ابراہیم بھی میں محمد دا انتظار کردے۔ سبحان اللہ۔ تیسری دعا میں اس وقت دے واسطے روک لئی ہے۔ اچی بولو۔ جس دن نبی بھی عرض کردے ہوسن، نہ نیر وگایا بندی اے، نہ دکھڑے سنایا بندی اے، نہ نیر وگا۔ رل کے بولیا جے، نہ نیر وگایا۔ رل کے آکھیے نا، نیر وگایاں بندی اے نا، دکھڑے سنایاں۔ نہیں بولے او دل دکھ جائے گا۔ رل کے آکھے، اج پتہ نہیں کیہدی عرضی قبول ہو جاوے نا، نیر وگایاں بندی اے نا، دکھڑے سنایاں۔ نا نیر وگایاں بندی اے نا، دکھڑے سنایاں بندی اے۔ اللہ دیا سوہنیا محبوبا، اللہ دیا سوہنیا محبوبا، گل تیرے بنایاں۔ جنہاں نہیں پڑھیا، اوہناں بیلیاں دی نذر جملہ کر رہیا۔ اللہ دی عزت دی قسم، توں میں تاں چھوٹی جہی گل اے۔ حشر دیہاڑے میرے نبی دی بارگاہ وچ نبی وی عرض کردے ہون گے، اللہ دیا سوہنیا محبوبا، اللہ محبوبا، گل تیرے بنایاں۔ دل نہیں راضی ہویا، رل کے آکھیا جے، اللہ دیا سوہنیا محبوبا، گل تیرے بنایاں۔ میری سرکار فرمایا، میں اس ویلے رب دی بارگاہ وچ سجدہ کرساں، عرض کرساں، اللہ تیرا فرمان اے، تیرا قرآن اے، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ عین عشق دے جھیڑے اوہ گل پے گئے اساڈے۔ عین عشق دے جھیڑے اوہ گل پے گئے اساڈے، اسی کن توں وی پہلاں ہاسے کول تساڈے۔ بولو۔ کن فیکون، او یارا کل دی گل۔ تک تاں سہی، ایہہ ایویں نہیں جاناں دے رہے، وچ کوئی راز ہے۔ سبحان اللہ۔ کن فیکون، او یارا کل دی گل۔ اساں اگاں پریت لگائی، توں میں اوئے حرف نشان نہ آہی۔ جداں دتی میم گواہی۔ بولو، جنہاں تک گل پہنچ رہی ہے، اوہ بولو سبحان اللہ۔ اج وی سانوں، اوئے ہن وی سانوں، او پئے دسدن بیلے بوٹے کاہی۔ مہر علی، مہر علی نال اودوں بیٹھے، جداں سک چھلا۔ سبحان اللہ۔ جس دن ایہہ شے آ گئی تاں مڑ بھاویں اتوں گڈیاں ٹپدیاں رہن، پتہ ہی نہیں۔ وچ آپ دے، آپ دی شے ہے ہی کوئی نہیں، ہے ہی سائیں دا۔ جی، بولو تاں سہی۔ نہ چنگاریاں ہیں، نہ آتش نہ شعلے۔ نہ، قدرداناں واسطے، نہ چنگاریاں ہیں، نہ آتش نہ شعلے، میں جلووں سے تیرے جلایا گیا ہوں۔ میری حال وحشت پہ نہ چنگاریاں ہیں، نہ آتش نہ شعلے، میں جلووں سے تیرے جلایا گیا ہوں۔ میری حال وحشت پہ اے ہنسنے والے، میں ایسا نہیں تھا، بنایا گیا ہوں۔ میری حال وحشت پہ اے ہنسنے والے، بیٹھے ہو، ایسا